رب ارحمهما كما ربيانا صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا قال الله تبارك وتعالى في مقام آخر وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين قال النبي صلى الله عليه وسلم بين العبد وبين الكفر ترك الصلاة قال الله تبارك وتعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے شب المولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے اس پر فتن دور اندر سانو سارے انو پر وقت اپنے پاک اور برکتاں والے رحمتاں والے کار اندر جمع فرمائے اللہ رب العزت کو دعائے اللہ کریم سڑا سارے دا بر وقت اپنی پاک گھر اندر آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ سانو سارے انو 5 وقت دا با جماعت پکا سچا مخلص نمازی بنا دے پچھلے خطبہ جمعۃ المبارک اندر آپ احباب نو اس بات نہ لگا کیتا سی بھی انشاءاللہ اللہ دی رحمت دے نال اج نماز دے فضائل
اور رب العالمین نے نماز اندر جڑیاں برکتاں اور رحمتاں رکھیاں نے آپ احباب دے سامنے بیان کریں گے۔ اگلے خطبہ جمعۃ المبارک اندر نماز چھڈن والیاں واسطے وعیداں، پریشانیاں، مصیبتاں دنیا اور آخرت اندر قرآن و حدیث دی روشنی چو بیان کریں گے۔ اللہ کو دعائے میں جو کچھ بیان کراں اللہ مینوں قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے پہلے خود پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نے قرآن کریم اندر جتھے بھی نماز دا حکم دیتا ہے اللہ کریم نے نال مومنین نو مخاطب فرمایا، ان الصلاۃ، بے شک نماز، کانت علی المؤمنین کتابا موقوتا، اللہ نے مومنین تے، مومن مرداں تے مومن عورتاں تے نماز وقت مقررہ تے فرض فرمائی۔ نماز ہے کیا؟ اسی نماز نو سمجھنے بوجھ ہے، واقعی بوجھ ہے انہاں لوکاں واسطے جڑے پڑھ دے نہیں۔ اللہ کریم فرماندے نے میرا ذکر کرو، نماز بڑا وزنی ذکر ہے، پر جڑا کر لیندے رب العالمین اس بندے نو اپنی قربت عطا فرما دے۔ نماز پڑھاں گے تے اللہ دا کوئی فائدہ ہوئے گا، نہ پڑھاں گے تے اللہ دا کوئی نقصان ہوئے گا۔ اس بات نو بندہ سمجھے بھی نماز ہے کیا۔ ٹائم نکال کے آواں گے، دکان چھڑ کے آواں گے تے اللہ دی طاقت اندر کوئی اضافہ ہوئے گا، تے جے دکان نہ چھڑ کے آواں گے تے اللہ دی طاقت اندر معاذ اللہ کوئی کمی آ جائے گی؟ نہیں۔ پہلی بات اللہ نے مومنین واسطے نماز تحفہ عطا کیتا ہے، تحفہ۔ آمینہ دے لال نو تحفہ ملیا، پوری امت نو تحفہ ملیا۔ اللہ رب العزت نے تحفہ اس واسطے دیتا ہے کہ نبی دے امتی غلطیاں، کتائیاں، کمیاں، چھوٹے چھوٹے گناہ ہوندے بھی رہن تے اللہ ناڑو ناڑ انہاں گناہاں نو معاف کرتا رہے۔ نماز گناہاں دی معافی دا اللہ دی قسمیں بہت بڑا اور بہترین ذریعہ ہے۔ آمینہ دلال فرماندے نے لوگوں، اللہ نے مینوں معراج دی رات 50 نمازاں دا تحفہ دیتا۔ میں لے کے آ رہا ہوں، بڑی معروف حدیث ہے، حضرت موسیٰ نال ملاقات، 5 گھٹ ہوئیاں، پھر 5 گھٹ ہوئیاں، کردیاں 5 رہ گئیاں۔ حضرت موسیٰ فرما دے اے اللہ دے آخری پیغمبر، ایک پھیرا ہور مارو، کیونکہ میری امت تے اللہ نے 3 نمازاں فرض کیتیاں سن، 3 نہیں سن پڑھ دے۔ میرے محبوب فرما دے نے اے میرے ویر موسیٰ، ہن مینوں رب سامنے جان لگیاں شرم آندی۔ اللہ کریم فرما دے نے محبوب اسی تانوں 50 نمازاں دا تحفہ دیتا، تسی 5 کروائیاں، اللہ دا کلمہ، اللہ دا امر، اللہ دا حکم، اللہ دا فیصلہ بدلیا نہیں کردا۔ تیرے امتی 5 پڑھن گے، میں رب العالمین 50 دا ثواب عطا فرما دیاں۔ نماز، جیڑا بندہ نماز نہیں پڑھدا اس بندے دی دنیا بھی برباد ہے اور آخرت بھی برباد ہے۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ قرآن پاک دا دوسرا مقام فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ۔ اے نماز پڑھو، کتے مشرکین دی صف اندر شامل نہ ہو جانا۔ بین العبد و بین الشرک ترک الصلاۃ، فرمایا مشرک اور مسلمان کے درمیان فرق کر دی نماز۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان اور کافر دے درمیان فرق کر دیے نماز۔
اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دے وہ کفر کر دے۔ آئیے اللہ دا قرآن سنیے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم اندر جتھے بھی نماز دا ذکر فرمائے، اللہ کریم نے نال مومنین دا ذکر فرمائے۔ اللہ فرماتے نے بے شک نماز مومنین تے فرض ہے۔ رب کائنات نے اللہ اکبر اللہ نماز دا تحفہ دیتا ہے مسلمانانو مومنانو نہ کہ کافرانو۔ رب کائنات نے نماز دا تحفہ دیتا ہے مسلمانانو ایمان والیانو نہ کہ رب کائنات نے مشرکین نو۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو، نماز کیا ہے؟ مومن دی معراج ہے، اللہ نال ملاقات دا ذریعہ، رب کائنات نال ملاقات ہے۔ اوے لاہوریو جڑے بندے نو 6 مہینے ہو گئے نے قیام نہیں کیتا، سال گزر گئے، رب کائنات دے سامنے بندے نے رکوع نہیں کیتا، سجدہ نہیں کیتا، اللہ اکبر اللہ اپنے گریبان دے اندر چاتی مارے، رب العالمین اللہ اکبر اللہ کیڑی وجہ تو ناراض نے جڑا اپنے سامنے کھلون نہیں دے رہے؟ اللہ اکبر کیڑا گناہ ہو گئے، کیڑا عمل ایسا ہو گئے جس عمل دی وجہ تو رب کائنات اتنا ناراض ہو گئے نے کہ اللہ اپنی ملاقات دا ٹائم نہیں دے رہے؟ مسلمانوں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ رب دے سب نالوں زیادہ قریب اس وقت ہوندا ہے جدوں نماز دی حالت دے اندر آ جاندا ہے، تے نماز دی حالت دے اندروں جدوں بندہ سجدے دے اندر جاندا ہے رب کائنات دے سب نالوں زیادہ قریب اس وقت ہوندا ہے جدوں اللہ دے سامنے سجدہ کر دے۔ مسلمانوں، میرے نبی فرماندے نے جڑا بندہ اپنے گھروں وضو کر کے پیدل مسجد کی طرف آندے، جتنے قدم چل کے آندے اللہ ہر قدم دے بدلے نیکیاں دیندے، ہر قدم دے بدلے گناہ معاف کر دے۔ میرے نبی فرماندے نے ظہر دی نماز پڑھ دے اللہ ظہر تک ہونے والے صغیرہ گناہاں نو معاف کر دیندے نے، عصر دی نماز پڑھ دے عصر تک ہونے والے صغیرہ گناہاں نو معاف کر دیندے نے، مغرب دی نماز پڑھ دے مغرب تک ہونے والے صغیرہ گناہاں نو معاف کر دیندے نے، عشاء دی نماز پڑھ دے عشاء تک ہونے والے صغیرہ گناہاں نو معاف کر دیندے نے۔ میرے نبی فرماندے نے لوگو جڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کر دے رب کائنات ادھی رات دے قیام دا ثواب دیندے، یعنی عشاء دی نماز پڑھ کے چلا گیا اپنے بستر سے آرام کر دے، آرام دیاں نینداں سون دے، میرے نبی فرماندے نے اللہ دا سونا بھی قیام شمار کر دیندے۔ تے جڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھ لیندے اللہ دے نبی فرماندے نے لوگو رب کائنات اس بندے نو پوری رات دے قیام دا ثواب دیندے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو جڑا فجر دی نماز پڑھ لیندے اللہ دی حفاظت دے اندر آ جاندے، پوری کائنات دیاں طاقتاں مل جاون، پوری کائنات دیاں پاوراں مل جاون، پوری کائنات دے لوگ کٹھے ہو جاون، جڑا اللہ دی حفاظت دے اندر آ جاندے اللہ دی قسم ہے ساری دنیا بھی رل کے اس بندے نو نقصان نہیں پہنچا سکتی، اس بندے دا کچھ نہیں بگاڑ سکتی۔
جڑا بندہ اللہ دیاں حفاظتاں دے اندر آ جاندے او مسلمانوں میرے نبی فرماندے نے جدوں بندہ نماز پڑھ دے گناہاں دا بوجھ لے کے آندے جویں جویں نماز پڑھدا جاندا جویں جویں قیام کردا جاندا جویں جویں رکوع کردا جاندا جویں جویں سجدے کردا جاندا جویں جویں نماز اندر اپنے رب نال گلاں کردا جاندا اللہ گناہاں نوں معاف کردے رہندے نے اللہ دے نبی فرماندے نے لوگو جدوں بندہ نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ جاندا جب تک وضو برقرار رہندے پاویں 2 گھنٹے بیٹھا رہے پاویں 5 گھنٹے بیٹھا رہے اپنی جگہ تے بیٹھا رہندے وضو برقرار رہندے اللہ اس بندے نوں نماز دا ثواب دیندے حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جب تک بندے دا وضو برقرار رہندے اللہ پہلی برکت پہلی رحمت کر دے اللہ کریم اس بندے نو نماز دا ثواب دیندے اللہ پھر ایک فرشتے دی ڈیوٹی لگا دیندے اوے میرے نوریا جب تک میرا بندہ وضو برقرار رکھ کے اپنی جگہ تے بیٹھے ایدے واسطے بخشش دیاں دعاواں منگدا رہے ایدے واسطے مغفرت دیاں دعاواں منگدا رہے ایدے واسطے رحمت دیاں دعاواں منگدا رہے اللہ دے نبی فرماندے نے ایک فرشتے دی ڈیوٹی لگ جاندی ہے جڑا اس نمازی واسطے اللہ مسلسل مغفرت دیاں بخشش دیاں دعاواں منگدا رہندے میرے نبی فرماندے نے تیسرا فائدہ جڑا بندہ اپنی نماز والی جگہ تے بیٹھ کے 33 واری پڑھ دے سبحان اللہ 33 واری پڑھ دے الحمدللہ 34 واری پڑھ دے اللہ اکبر ایک روایت دے اندر آندے 33 واری پڑھ دے سبحان اللہ 33 واری پڑھ دے الحمدللہ 33 واری پڑھ دے اللہ اکبر ایک واری پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر میرے نبی فرماندے نے مسلمانوں سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون گے اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے گا سمندر دی جھگ اللہ اکبر اللہ محدثین فرماندے نے جنہ بھی سمندراں دا پانی ہے ساری جھگ ہی ہے 7 سمندراں دے پانی جنہیں گناہ بھی ہون گے اللہ نمازی دے اس چھوٹے جے عمل نال 3 منٹ 4 منٹ بہتا کیتا جے 5 منٹ بے نال اللہ کریم اس بندے دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے پاویں سمندر دی جھگ دے برابر بھی ہون پر بوے کون اللہ فرماندے نے اے ذکر ہے بڑا پارا اے ذکر ہے بڑا پارا پر جڑا ذکر کر لیندے میں انہوں گناہاں تو انج تو دینا وا جویں ماں دے پیڑ چوں پیدا ہون والا بچہ گناہاں تو پیا ہوندا ہے ذکر ہے بڑا پارا ساڈے تے امام صاحب قیام اندر صورت چھوٹی جئی لمبی کر لین تھوڑی جئی تے اسی مگر کھلوتے گلاں کردے ہوندے ہاں ذہن چ دماغ چ دل چ سوچنے ہاں بھی خیر ہوے اج قاری صاحب نو اج لگدا ہے تقوی لوڈ ہویا ہے ساڈا ایمان پر نبی محترم فرماندے نے لوگو جدوں بندہ نماز دی حالت چ ہوندا ہے تے اللہ نال ملاقات کردا ہوندا ہے اللہ نال ملاقات تے جدوں سجدہ ساڈے سجدے ساڈے رکوع میں کوشش کراں گا اگلے جمعے آخر تے آپ احباب نو مختصر جیا پریکٹیکل نماز دا کر کے دساں کہ نبی محترم جناب محمد رسول اللہ سارے پڑھو ایک باری صلی اللہ علیہ وسلم دی نماز پاک دا طریقہ کیا ہے اللہ اکبر اللہ میں درد دل رکھنا چاہنا وا انہاں نمازیاں واسطے جنہاں نو رب کائنات دکان تو اٹھن دی توفیق بھی دین دے گرم بستر چھڈن دی توفیق بھی دین دے اللہ اکبر اللہ بیوی بچیاں دی جدائی اللہ اکبر اللہ برداشت کرن دی توفیق بھی دین دے پر نماز پڑھ دیاں سلام پھیر دیاں
نٹھن دی کوشش کرتے نے بچن دی کوشش کرتے نے اللہ دا واسطہ جی نماز پڑھ کے اپنی جگہ تو اٹھیا نہ کرو اپنی جگہ تو ہلیا نہ کرو گھٹ تو گھٹ 2 منٹ 3 منٹ 4 منٹ 5 منٹ اللہ سے زیادہ بیٹھیا کرو اللہ دا ذکر کیتا کرو کیونکہ جب تک بندے دا وضو برقرار ہے اللہ نماز دا ثواب دیندے نے آگے ذرا غور کیجئے وقت بڑا تھوڑے نماز دیاں فضیلتاں اللہ نے بڑیاں بیان کی دیاں اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اور مسلمانوں جڑا بندہ نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ جاندے اللہ دا ذکر کردا رہندے نماز دی حالت اندر شمار تے جڑا بندہ نماز پڑھ کے ایت الکرسی پڑھ دے کی پڑھ دے اپنی جگہ تے بیٹھ کے جگہ چھڑ کے نہیں اپنی جگہ تے بیٹھ کے ایت الکرسی پڑھ دے اللہ لا الہ الا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يقوده حفظهما وهو العلی العظیم میرے نبی فرماندے نے لوگو جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ دے ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ دے ان دے درمیان رب دی جنت دے درمیان اس بندے دے درمیان رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلے اوے لاہوریو ایسا بندہ مر جائے گا اللہ نے بغیر حساب تو ایسے نمازی نو جنتاں دے دینیاں نے اللہ جنت دیاں نعمتاں دے دینیاں نے جڑا ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے اللہ سانو ساریاں نو ہر نماز تو بعد ایت الکرسی پڑھن دی توفیق عطا فرماؤ اللہ پڑھن دی توفیق عطا فرما اللہ اپنا ذکر کرن دی توفیق عطا فرما اوے مسلمانوں اللہ دا واسطہ جے نمازی بن جائیے اللہ نال ملاقاتاں دیاں لذتاں اٹھائیے دنیا تے بھی فائدہ کل قیامت والے دن بھی فائدہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں تے یاد رکھنے نماز وہ پڑھنی ہے جیڑی میرے نبی پاک نو اللہ نے جبریل دے ذریعے دسیے اے نہیں کہنا جویں مرضی پڑھ لو جویں مرضی سجدہ کر لو جویں مرضی قیام کر لو جتھے مرضی رکوع کر لو نا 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 نماز اونج پڑھنی ہے جویں اللہ دے نبی پاک علیہ السلام نو اللہ نے جبریل دے ذریعے دسیے جبریل نے نبی پاک دے اللہ اکبر اللہ سامنے نماز پڑھی ہے ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں جبریل نے کئی نمازاں میرے نبی دے سامنے پڑھیاں میرے نبی نو قیام کر کے دسیا میرے نبی نو رکوع کر کے دسیا میرے نبی نو سجدہ کر کے دسیا میرے نبی نو نماز دے اندر تلاوت کر کے دسیا اللہ اکبر اللہ فجر دی نماز دا علیحدہ دسیا ظہر دی نماز دا علیحدہ دسیا عصر دی نماز دا علیحدہ دسیا مغرب دی نماز دا علیحدہ دسیا عشاء دی نماز دا علیحدہ دسیا میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو آؤ گل دور نہ چلی جائے سلو کما رأیتمونی اصلی نماز وہ پڑھنی ہے کہ آمینہ بلال نے پڑھی ہے ورنہ گناہ معاف نہیں ہونگے گناہ مزید بجتے جان گے اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں آؤ گل دور نہ چلی جائے میرے نبی علیہ السلام فرماندے نے جڑا 5 نمازاں دے ٹائم اللہ اکبر اللہ 12 سنتاں کنیاں 2 فجر دیاں 4 ظہر تو پہلے 2 ظہر تو بعد کنیاں ہو گیاں 6 8 ہو گیاں 4 تے 2 6 تے 2 فجر دیاں 8 2 مغرب تو بعد 10 تے 2 عشاء تو بعد اے سنت موقدہ نے نفل پڑھنے نے جنہیں مرضی پڑھی جاؤ عصر تو بعد تے فجر تو بعد
نفل نہیں پڑھ سکتے اثر دی نماز تو بعد تے فجر تو بعد زوال دے ٹائم تک جب تک سورج طلوع نہیں ہو جاتا چنگے طریقے نہ نفل بھی نہیں پڑھ سکتے عشاء تو بعد پاویں لگے رہو جنہیں دل کر دے پڑھو پر نبی پاک علیہ السلام دیاں دسیاں ہویاں 2 سنتاں 12 سنتاں آمینہ دے لال فرما دے نے جیڑا بندہ ایک دن چ 12 سنتاں پڑھ دے اللہ جنت دے اندر اوندا ایک محل تعمیر فرما دیندا ہے صحیح حدیث پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک علیہ السلام نال پیار کرنے والو آئیے ذرا غور کیجئے یہ باتاں دسن دا مقصد کیا ہے اللہ دی قسم وضو کرنے ٹھنڈے پانی نال اللہ اکبر اللہ بسترے چھڈ کے آنے فجر دی نماز پڑھنے ظہر دی پڑھنے عصر دی پڑھنے مغرب دی پڑھنے عشاء دی پڑھنے اللہ نو کوئی فائدہ نہیں اللہ نو کوئی فائدہ نہیں نہ پڑھاں گے تے اللہ دا نقصان کوئی نہیں او مسلمانوں اللہ تے اپنے بندیاں نال پیار بڑا کر دینے اللہ تے اپنے بندیاں نال محبت بڑی کر دینے اللہ تے اپنے بندیاں تے شفقت والا معاملہ کر دینے اللہ کہیں دینے میرا بندہ جہنم دی آگ کونوں بچ جاوے جہنم دی آگ کونوں بچ جاوے کسے طریقے رب دی جنت دا پرونا بن جاوے او مسلمانوں کدی غور کیتا جے اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو نماز نماز اللہ کریم نے مومن دی معراج بنائی ہے اللہ دی ملاقات دا ذریعہ بنائے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا میرے نبی کریم علیہ السلام نے نماز نو کتنی اہمیت دیتی ہے نماز دے اللہ اکبر اللہ فرائض نو کتنی اہمیت دیتی ہے میرے نبی پاک دی وفات پاک دا وقت قریب ہے میرے نبی اپنی امت نو وصیت فرما رہے نے اوے امتیو نماز دا خیال کرے ہو نماز دا خیال کرے ہو اپنی نماز نو ضائع نہ کرے ہو اپنی نماز نو خراب نہ کرے ہو اللہ دے نبی علیہ السلام اللہ نے میرے نبی نو کتنا رحمت للعالمین بنایا کتنا نرم دل دا مالک بنایا اللہ دے نبی علیہ السلام ہر بندے تے شفقت دا معاملہ ہر بندے نال پیار دا معاملہ میرے نبی دی زندگی نو پڑھیے بڑے تھوڑے موقع ایسے نے جنہاں موقعاں تے نبی پاک نے غصہ کیتا یا کسی نو بددعاواں دتیاں غزوہ خندق دا موقع غزوہ خندق دا موقع اور مسلمانوں اللہ دے نبی جنگ لڑدیاں مغرب دا ٹائم ہو گیا عصر دی نماز رہ گئی میرے نبی رو رہے نے تے رو رو کے مشرکین واسطے بددعاواں کر رہے نے فرمایا اللہ سونیا انہاں بے ایمانہ دے پیٹاں نو اگ نال پر دے جنہ دی وجہ تو میری عصر دی نماز رہ گئی ہے میری عصر دی نماز رہ گئی ہے عصر دی نماز ہوئے عصر دی نماز صحیح مسلم دی حدیث پاک ہے میرے نبی فرماندے نے لوگو جڑا بندہ جان بوجھ کے عصر دی ایک نماز چھڈ دیندا جان بوجھ کے عصر دی ایک نماز چھڈ دیندا اللہ زندگی دیاں پچھلیاں ساریاں نیکیاں برباد کر دیندا اللہ زندگی دے پچھلے سارے اعمال برباد کر دیندا ہے عصر دی ایک نماز اوے عصر دی ایک نماز اللہ دے قرآن نو پڑھیے اللہ فرماندے نے اوے درمیانی نماز دی حفاظت کر لو درمیانی نماز دی حفاظت کر لو یعنی عصر دی نماز عصر دی نماز عصر دی نماز دیاں کنیاں تاکیداں میرے نبی علیہ السلام دا ایک یار ہے جن دا نام ہے حضرت عبداللہ مسند احمد دی روایت پاک ذرا غور نال سنیو میرے نبی علیہ السلام نے حضرت عبداللہ نو روانہ کیتا ہے حضرت عبداللہ نو روانہ کیتا ہے مکے دے اندر ایک بے ایمان ہے مکے دے اندر ایک بے ایمان ہے انہیں چند بندیاں دی ٹیم بنائی ہوئی ہے اللہ دے نبی پاک نو قتل کرن دا ارادہ رکھ دے میرے نبی تے حملہ کرن دا ارادہ رکھ دے اللہ اکبر ان دا نام ابی سفیان ہے ایک ابو سفیان ہے حضرت امیر معاویہ دے والد ان دا نام ابی سفیان ہے اے ہور ابی سفیان ہے
اللہ اکبر اللہ چند گنڈے نہ رلائے ہوئے نے چند بے ایماناں نو نہ رلائے اللہ دے نبی پاک دے بارے نصیبہ جملے بول دے میرے نبی پاک دے بارے زبان درازیاں کر دے میرے نبی فرماندے نے بیلیو کون ہے جڑا سب ایمان دی گردن اتار کے آئے گا او مسلمانوں حضرت عبداللہ فرماندے نے میں جاواں گا حضرت عبداللہ ٹر پے اللہ اکبر اللہ میرے نبی پاک نے فرمایا اوے عبداللہ میدان عرفات دے بالکل قریب اللہ اکبر اللہ فلا فلا مقام تے اس بے ایمان نے اپنا ڈیرا لائے اللہ نے میرے نبی نو جبریل دے ذریعے دسیا سونے اپنے یار نو دسو میدان عرفات دے قریب ملے گا حضرت عبداللہ فرماندے نے او مسلمانوں جتھے نبی پاک نے دسیا سی بالکل اسی مقام تے میں نہ بے ایماناں دا ڈیرا ویکھیا میں سواری تے بیٹھا سواری تو اتریا میں پیدل ٹر رہا ہاں اچانک میرے دل اندر خیال آیا اوے عبداللہ تیری اثر دی نماز رہندی ہے کیڑی نماز اثر تے نال ہی نبی پاک دا فرمان بھی ذہن اندر آ گیا عبداللہ جنہیں جان بوجھ کی اثر دی ایک نماز چھڑ دیتی ان دے پچھلے سارے اعمال اللہ برباد کر دینا ہے عبداللہ ایک پاسے مشرکین نے نبی دے دشمن انہوں مارنا بھی ہے کراں کی حضرت عبداللہ فرمانے نے لوگو میرے دل دے اندر خیال آیا نالے میں ٹردا جانا وا نالے میں نماز پڑھتا جانا وا حضرت عبداللہ فرماندے نے جدو میں انہاں دے قریب پہنچیا میری نماز مکمل ہو گئی میری نماز مکمل ہو گئی اللہ اکبر اللہ میں انہاں بے ایماناں نو جا کے کہنا وا تواڈے وچوں ابھی سفیان کون ہے ابھی سفیان اگے ودیا میں سردار ہاں اللہ اکبر اللہ اے چند لوگاں دا میں سردار ہاں آندے حضرت عبداللہ فرماندے نے میں سنے تسی مدینے محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کرن دا منصوبہ بنائے ہاں ہاں سی منصوبہ بنایا تو کون ہے حضرت عبداللہ فرماندے نے میں چال چلی میں آکھیا یار میں بھی مدینے آیا وا میں بھی مدینے آیا وا میں بھی تواڈا ہم خیال ہاں میں بھی تواڈا ہم ذہن ہاں جدوں دا محمد صلی اللہ علیہ وسلم مدینے آئے پر ہمارے اللہ وقت پہ گئی ہے رشتہ داراں چ لڑائیاں پہ گئی نماز اللہ حضرت عبداللہ فرماندے نے جدوں میں انہوں نے اپنے تے مطمئن کر لیا اپنے تے مطمئن کر لیا اللہ اکبر اللہ انہاں بے ایماناں نے میرے تے اطمینان کر لیا میں بیٹھیاں اچانک اپنی تلوار کڈی تلوار کڈ کے حضرت عبداللہ فرماندے نے اس بے ایمان دی گردن تے ماری ابھی سفیان دی گردن تن تو جدا کر دیتی گستاخ رسول نو ماریا حضرت عبداللہ فرماندے نے اوے لوگو میری اثر دی نماز بھی بچ گئی گستاخ رسول نے بھی مار دیتا حضرت عبداللہ فرماندے نے میں دوڑ لگانی شروع کی تھی ادھے فوجی میرے مگر نٹھے نے پر مینوں پکڑ نہ سکے میں جلدی نال مکے تو سفر کردہ مدینہ پاک آ گیا اللہ دے نبی پاک نو آ کے سارا معاملہ دسیا سونیا میری اثر دی نماز اثر دی میری اثر دی نماز اثر دی نماز اللہ دے نبی میں جو ٹردیاں پڑھ لئیے میرے نبی مسکرا کے کہندے نے اوے عبداللہ اللہ نو تیری ادا اتنی پسند آئی ہے اللہ نے نماز خوف نو دین اسلام دا حصہ بنا دیتا ہے نماز خوف مسلمانوں مرد واسطے کیڑی ایسی حالت ہے ایک ایسی حالت جس حالت اللہ نے مرد نو نماز دی چھٹی دیتی ہوئے ایک حالت کوئی ایک حالت جنگ لگی ہے ادھے جنگ لڑن گے ادھے نماز پڑھن گے فرمایا 4 نہیں پڑھیاں جاندیاں 2 پڑھ لو اللہ دے نبی سفر تے جا رہے ہیں فرمایا سفر تے ہو 2 کٹھیاں کر لو 2 موجل کر لو
مؤخر کر لو، جمع تقدیم کر لو، پر نماز دی معافی ظہر دیاں 4 نے 2 پڑھ لو سنتا معاف، عصر دیاں 4 نے 2 پڑھ لو، مغرب عشاء کٹھی کر لو، مغرب دے 3 فرض پڑھو سنتا معاف، عشاء دے 2 فرض پڑھو سنتا معاف، ایک وتر پڑھ لو، فجر دیاں سنتا معاف، اچھی بولو، اللہ دے نبی نے فرمایا فجر دیاں سنتا، دنیا کائنات اندر جتنے خزانے نے، دنیا دے اندر جتنے خزانے نے، ساریاں خزانیاں دا مول ایک پاسے تے فجر دیاں سنتا دا مول ایک پاسے، 2 سنتا۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو او مسلمانوں، میرے نبی علیہ السلام نے کدی سنتا دی قضائی نہیں دی تھی، لیکن فجر دیاں 2 سنتا، ایک دن نبی پاک نے ظہر دے ٹائم بھی پڑھیاں، اپنی امت تک پیغام بھیجیا کہ فجر دیاں سنتا چھڑنیاں نہیں۔ او مسلمانوں، کیڑی ایسی حالت ہے جس حالت دے اندر نماز دی معافی ہے؟ اسی تے بیاہ والے دن نماز نہیں پڑھ دے، خوشی اندر نماز نہیں پڑھ دے، تھوڑی جی غمی آ جائے تے نماز نہیں پڑھ دے، اللہ اکبر اللہ، تھوڑی جی مصروفیت ود جاوے تے نماز ترک کر دینے آ، تھوڑی جی بیماری آ جاوے تے نماز ترک کر دینے آ۔ او مسلمانوں، اللہ دی قسمیں خوشی آوے بہتیاں نمازاں پڑھ، اللہ دا بہتا شکر ادا کر، غمی آوے بہتیاں نمازاں پڑھ، اللہ دے سامنے رو رو کے سجدے کر، اپنے غم دا علاج حاصل کر۔ اللہ دے نبی دے یار کہندے نے ساڈے تے جدوں کوئی پریشانی آ جاندی، جدوں کوئی مصیبت آ جاندی، اسی کی کر دے؟ اچھی بولو، نہیں بولے کی کر دے؟ صحابی رسول سواری تے بیٹھے، کسی نے دسیا تیرا پرا شہید ہو گیا، سواری تو اترے، وضو کیتا تے نماز شروع کر دیتی، آندے نے نہ کوئی رویا نہ کوئی اتھرو بہایا ہی، نہ کوئی غم دا اظہار کیتا ہی، فرمایا تانوں کی پتہ ہوئے غم کتنی شدت نہ میرے تک پہنچے ہے، پر میں نماز پڑھیے اللہ نے میرے غم نو سکون اندر تبدیل فرما دیا۔ استعینوا بالصبر والصلاۃ، اللہ فرماندے نے مدد حاصل کرو، مدد حاصل کرو، کادے نال؟ اچھی بولو، کادے نال؟ ابراہیم نبی نو دیکھیے، اما جی بادشاہ دے چنگل اندر پھس گئیاں نے، اس بادشاہ نے اما جی تے گندیاں نظراں رکھیاں۔ اللہ اکبر، ابراہیم نبی باہر ہے، اللہ دے سامنے قیام کر دے، رکوع کر دے، سجدہ کر دے، مدد حاصل کی تھی یہ نبی ابراہیم نے نماز پڑھ کے، کی کر کے؟ اللہ دا ایک نبی ہے، اپنیاں فوجاں نو ویکھیا، تحد نگاہ فوجاں ہی فوجاں، خلقت ہی خلقت، خلقت ہی خلقت، اسلحہ ہی اسلحہ۔ اللہ اکبر اللہ، اس اللہ دے نبی دے دل اندر خیال آ گیا، کون ہے جڑا میریاں فوجاں نو شکست دوے گا؟ اتنے جملے دل اندر آئے نے، دماغ اندر آئے نے، اللہ رب العزت ناراض ہو گئے، اللہ ناراض ہو گئے۔ اللہ نے اس نبی نے پوچھے ہاں بھئی کی کرنا ہے؟ اللہ رب العزت کہہ رہے نے تیری ساری دی ساری قوم برباد کر دینی ہے۔ اس نبی نے وضو کیتا تے مصلی تے کھلو گیا، نماز پڑھی، اللہ کو دعا کی تھی، اللہ فرمانے نے چلو ٹھیک ہے، اسی کمی کر دینے ہاں، ایسی قوم مسلط کرانگے، ایسی قوم تواڈے تے مسلط کرانگے جیڑی توانوں چیر پھاڑ کے رکھ دے گی۔ اس نبی نے پھر نماز نہیں تلے۔ میں مختصر کر رہا ہوں، حدیث دا مفہوم سنا رہا ہوں۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو، نماز دی برکت نال اللہ نے رحم فرمایا۔ اللہ فرماندے نے اے نبی تو میرے سامنے قیام کیتا ہے، سجدہ کیتا ہے، اس قیام تے سجدے دی برکت نال میں تیری قوم تو مزید پریشانی مزید دور کر دینا وا۔ 2 چانس نے، ایک تے وے کہ تیری ساری سلطنت نو میں موت دے دیاں، موت۔ دوجا اے وے کہ تیرے تے ایسی فوج مسلط کراں کہ اس فوج دے ذریعے توانوں تباہ و برباد کراواں۔
خیال کی آیا ہے؟ کون ہے نبی دے دل چ خیال آیا ہے؟ کون ہے جڑا ہن میرے مقابلے چاہے گا؟ انیاں فوجاں، اینا اسلحہ، انی انفرادی قوت، اللہ نے یہ جملہ پسند آیا؟ اے اچھی بولو، اللہ نے یہ جملہ، اللہ نے نبی دے کولوں بھی یہ جملہ پسند نہیں آیا۔ نبی پھر نماز پڑھنی شروع کر دے دینے۔ اللہ فرما دینے میرے نبی تیری نماز پڑھنے والی ادا میں اللہ نو انی پسند آئی ہے، ایک باری موت دیاں گا، دوبارہ سارے انو دوبارہ زندہ کر دیاں گا۔ نماز دی وجہ تو استعینوا بالصبر والصلاۃ، اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو، اماں جی فرماندیاں نے نبی پاک دے جدوں بھی کوئی پریشانی آ جاندی اللہ دے نبی نماز نیت لیندے، اللہ دے نبی نماز دی حالت دے اندر آ جاندے۔ قید پہ کے میرے نبی نے نمازاں پڑھیاں، می نہیں پیندا نمازاں پڑھیاں، خوف ہے نمازاں پڑھیاں۔ کوئی ایک ایسا موقع جس موقع تے میرے نبی نے آکھیا ہوئے او بیلیو تانوں اج نماز دی چھٹی ہے، ہیں جی، پیٹاں تے پتھر بنے ہوئے نے، پیٹاں تے پتھر بنے ہوئے نے، جنگ لڑ رہے نے، اللہ دے نبی علیہ السلام دے بیلیاں تے تیراں دیاں برساتاں ہو رہیاں نے، بلکہ ایک حدیث پاک اندر آندے دو صحابی پہرا دے رہے ہیں، ایک نماز پڑھدا پیا تے دوجے دی اکھ لگ گئی، ایک تیر، دو، تین، چار، پانچ، نماز دی حالت اندر او خون دا فوارا نکلیا تے دوجے صحابی دیاں اللہ اکبر اللہ اکھاں تے پیا، چہرے تے پیا، انہوں ہوش آئی، او فٹافٹ اٹھیا، صحابی نو آندے اللہ والے سلام پھیر دیندا، کنے تیر بج گئے نے، آندے میں اپنی اللہ نال ملاقات پیا کرنا سا، انہا مزہ آ رہا سی، مینو تیران دے بجن دی تکلیف نہیں ہوئی، اے نبی دے یاران دیاں نمازاں تے ساڑیاں نمازاں ہیں جی، پہلی رکعت اندر پہلی دکان دا حساب، دوجی چ دوجی دا، تیجی چ تیجی دا، اسی نماز پڑھنے ہاں، ساڈا وجود مسجد اندر ہوندہ ہے، پر دل کتھے ہوندہ ہے؟ کاروبار دل گراؤنڈ اندر، دل میچ اندر، دل فیس بک دے، دل واٹس ایپ دے بھی ہن میسج کیندا آیا ہوئے گا تے کنوں جا کے جواب دینا ہے، اے ساڈیاں نمازاں تے نبی پاک علیہ السلام دے یارہ دیاں نمازاں، ایسیاں نمازاں دے بارے اللہ دا قرآن اللہ فرماندے نے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون۔ او مسلمانوں ایسیاں نمازاں جنہاں دے اندر سستی کیتی جاندی ہے، پڑھ دے نے پر سستی کر دے نے، اللہ دے نبی فرمان دے نے اللہ نے جہنم دے اندر ایک بیل گڑا بنایا ہے، ایک بیل گڑا بنایا ہے، اللہ دے نبی دی بیل گڑا کیا ہے؟ فرمایا لوگو اس گڑے دے اندر اگر پتھر نو سٹیا جاوے 50,000 سال لگ جان گے، کنے ہزار سال؟ 50,000 سال لگ جان گے اس پتھر نو اس گڑے دی تہ تک پہنچ دیاں۔ صحابہ رو رہے نے، اللہ دے نبی جی ایک گڑا اللہ نے مشرکاں واسطے بنایا ہے، اللہ نے بدعتیاں واسطے بنایا ہے، اللہ نے بت پرستاں واسطے بنایا ہے، اللہ نے ایک گڑا کنہ واسطے بنایا ہے؟ زانیاں شرابیاں واسطے؟ فرمایا نہیں، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، یہ اللہ نے نمازیاں واسطے بنائے، اللہ دے نبی نمازیاں واسطے فرمایا ہاں کیڑے نمازی؟ جیڑے من مرضی دی نماز پڑھ دے نے۔ بھائی جی نماز پڑھی جی؟ ہاں جی قاری صاحب، سویرے فجر پڑھی تے ظہر بس جی دکان تے بیٹھے ہاں، پتہ ہی نہیں لگا۔ اثر او میں بچیاں نو سکولے لین گیا سا، بچیاں نو سکولوں لین گیا سا، مغرب بس جی دکان پڑھ بند کر دے نا، پتہ ہی نہیں چلیا، مغرب لنگ گئی۔ جوانہ نماز پڑھ، ہاں جی قاری صاحب نماز چھڈن والی چیز ہے،
میں عشاء دی نماز ضرور پڑھ کے سونا، زندگی موت دا کیڑا پتہ ہے، تے باقی عشاء پڑھ کے اللہ تے احسان کرنے گا، فجر پڑھ کے اللہ تے احسان، جے نہ پڑھی تے قیامت آ جائے گی۔ 2 ہفتے بڑیاں ٹک کے نمازاں پڑھیاں نے، جدو پیپر چلے گئے کتھے مسجد تے کتھے نماز، کتھے قیام تے کتھے سجدہ، ختم۔ رمضان دا مہینہ نمازی بن گیا، باقی 11 مہینے مسجد نہیں بڑھیا۔ جمعے والے دن ٹائم نہ آندا ہے، اے فویل للمصلین ہو رہا جی، فویل للمصلین، انہاں نمازیاں دا ذکر جڑے 2 پڑھ لیندے نے تے 2 چھڑ دیندے نے، 2 دن پڑھیاں 2 دن چھڑیاں، اللہ انہاں واسطے ویل گڑے ویل گڑے کل سب کی کریے۔ پھر چٹ ڈیرے تے بھی بہنا ہوندا ہے، لوکی فیصلہ فوصلہ کروان آندے نے، اوے بندے آ تینوں لوکاں دے فیصلے یاد نے، اپنا فیصلہ یاد کوئی نہیں جنہاں کل قیامت والے دن اللہ نے کر دینا ہے۔ میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، اوے نوجوانوں طالب علموں، کیڑا گزر پیش کران گے اللہ دے سامنے؟ اوے ظہر کیوں چھڈیو؟ اللہ میں کالج اندر سا، یونیورسٹی اندر سا، میں سکول اندر سا، میں دکان تے بیٹھا سا، اللہ میں گراؤنڈ اندر کھیڈنا پیا سا، اوے اثر کیوں چھڈیو؟ اللہ بس ستیاں ہی لنگ گئی۔ اے عذر قبول ہونگے؟ اچھی بولو، اے عذر قبول ہونگے؟ کدی بھی نہیں۔ اللہ فرماندے نے سونے اپنے امتیاں نو کہو بھی نماز چھڑنی نہیں، کوئی بھی صورت بن جائے۔ اللہ جے پانی نہیں لبدا فرمایا مٹی تے ہاتھ مارو تیمم کرو پر نماز معاف۔ اللہ جے کھلوتا نہیں جاندا فرمایا بہ جا، اللہ جے بیٹھا نہیں جاندا تے کرسی تے بہ جا، اللہ جے کرسی تے بھی نہیں بیٹھا جاندا فرمایا لمے پہ جا، لمے پہ کے پڑھ لے۔ اللہ لمے پیاں بھی ہاتھ پیر نہیں ہلے دے، فرمایا نماز دی نیت کر، اشارے نال پڑھ لے، نماز معاف۔ جے پیشاب دی ناڑی لگی ہوئی ہے، اتنی طبیعت خراب ہے، فرمایا نماز پھر بھی معاف، نماز معاف نہیں۔ اللہ اکبر اللہ، اتنی شدت دی بیماری اندر نماز معاف تے سکول کالج یونیورسٹی دا بہانہ میرے کپڑے صاف نہیں، مولوی نو دھوکھا دے لے گا، بڑے بھرا نو بھائی نو دھوکھا دے لے گا، اللہ نو دھوکھا دے سکدا۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اللہ نو دھوکھا اپنے آپ نو دھوکھا دینا ہے۔ آؤ ایک حدیث مسلم سناواں، اپنی بات مکمل کراں۔ بے نمازی دا انجام اللہ نے زندہ رکھیا، قرآن و حدیث دی روشنی اگلے جمعے بیان کران گے، پر یاد رکھیو واضح طور تے اللہ دا قرآن کہندے جڑا نماز نہیں پڑھدا بھاویں او بھابی ہے، بھاویں او دیوبندی ہے، بھاویں او بریلوی ہے، اللہ دی نظر اندر ایسا بندہ مشرک ہے۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، اللہ فرما دے نماز پڑھو کتے مشرکین دی صف اندر نہ آ جانا۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نبینا صحابی، میرے نبی پاک علیہ السلام دی مسجد اندر تہجد دی اذان دین والا۔ شان کی نہیں عبداللہ دی، اللہ نے قرآن اندر ایک پوری سورت نازل کی تھی عبداللہ دی شان سے۔ مکے دے مشرک آئے نبی پاک علیہ السلام کو، آنے نے سونیا ساڈا دل تے بڑا کر دے، تیرے کولوں دین دی تبلیغ سنیے، ہو سکتا ہے اسی تیرا کلمہ پڑھ لئیے۔ مکے دے بڑے بڑے چودھری پر سونیا اے جڑے تیرے 2 3 4 5 یار بیلی ماڑے نے، جدوں کہ بیٹھے ہوندے نے ساڈا بین نو دل نہیں کردا۔ ابو بکر دی خیر ہے، ابو بکر سردار ہے جی، عمر سردار ہے،
عثمان سردار ہے پر بلال ہو گیا، عبداللہ بن ام مکتوم ہو گیا۔ تیرے ماڑے ماڑے یار جدوں بیٹھے ہوندے نے ساڈا بہن نو دل نہیں کردا، اللہ دے نبی دی کوئی انج دا موقع دے دیو اے نہ ہون تے اسی تواڈے کول بیٹھ جایا کریے۔ میرے نبی فرماندے نے تواڈی گل تے غور کر لینے گا۔ اللہ نے گل، اللہ دے نبی نے گل منی، اچھی بولو گل منی، جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی یہ گل منی، صرف آکھیا بھی غور کر لینے ہیں، غور کر لینے ہیں۔ ہن مینوں کو بندہ آکھے قاری صاحب مینوں ذرا کلیاں بہا کے نماز سکھلا دیو، مینوں شرم آندی ہے میں سارے چ نہیں بیٹھ سکدا، تے میں بھج کے کہاں گا ٹھیک ہے یار تو آ جا، اگر تو میرے کلیاں بہن نال نماز سیکھنے تے میرا نبی حریص علیکم بالمومنین رؤوف الرحیم، اللہ دے نبی فرماندے نے غور کر لینے آ، اجے نبی پاک علیہ السلام بیٹھے ہوئے نے، اللہ اکبر اللہ، مشرکین دے بڑے بڑے چودھری بیٹھے ہوئے نے، حضرت عبداللہ بن ام مکتوم آ گئے، عبداللہ آ گئے تے نبی پاک علیہ السلام نے ویکھیا بھی جنہ دی یہ گل کر رہے نے وہ آ بھی گیا ہے۔ میرے نبی نے زبان تو کچھ نہیں آکھیا، صرف متھے تے وٹ پائے، متھے تے وٹ پایا۔ اللہ فرماندے نے ابس وتولا جاءہ الأعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى۔ سونیا اپنے بیلی نو ویکھ کے متھے تے وٹ، اے سارے جہنم چ جاندے نے چلے جان، اللہ نے انہاں دا کوئی پار نہیں، پر اپنے ماڑے یاراں نو اپنے تو دور کرنا۔ عبداللہ بن ام مکتوم جن دی شان چ قرآن آیا، اللہ دے نبی پاک کو آیا، آ کے آندے سونیا دو نمازاں دی چھٹی دے دیو، دو نمازاں پڑھنیاں نہیں جی پڑھنیاں نے، چھڈن والی گل ہی کوئی نہیں، صرف گھر پڑھنیاں نے دو، کیڑیاں؟ ایک فجر دی نماز ہے، ایک عشاء دی نماز ہے۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو حضرت عبداللہ بن ام مکتوم کے میں نے سونیا میں بغیر عذر تو گل نہیں کر رہا، میرے کو 6 عذر موجود نے، میں اکھاں تو نبی نہ واں، مینوں نظر نہیں آندا، اللہ دے نبی اندھیرا بہت زیادہ ہوندے، مینوں لے آن جان والا کوئی نہیں، جڑے رستے چوں میں گزر کے آنا وا، اللہ دے نبی کنڈے وجدے نے، جھاڑیاں وجدیاں نے، جڑے رستے چوں میں گزر کے آنا وا، خون خار درندیاں دے حملے دا خدشہ ہے، مینوں میری جان دا بھی خطر ہے، اللہ دے نبی جڑے رستے چوں گزر کے آنا وا، ٹوئے ٹبے بنے ہوندے نے، نہیں پیندے پانی نال بھر جاندے نے، ڈگ کے ڈوبن دا بھی خطرہ ہے۔ 6 عذر، کنے عذر؟ اچھی بولو کنے عذر؟ 6 عذر۔ نبینا اکھاں دا نور کوئی نہیں، لے آن لجان والا کوئی نہیں، خون خار درندیاں دا حملہ، جان دا بھی خطرہ ہے۔ اللہ دے نبی کنڈے واجدے نے، ٹوئے ٹبے بڑے ہوئے نے، پانی نال بھر جاندے نے، ڈوبن دا بھی خطرہ ہے۔ میرے نبی فرماندے نے ٹھیک ہے عبداللہ تو فجر تے عشاء گھر پڑھ لیا کر۔ عبداللہ نے اللہ اکبر اللہ خوشی دا اظہار کیتا، کانڈ موڑ کے جان لگا۔ میرے نبی فرماندے نے عبداللہ جی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ہوئے، فرمایا عبداللہ جدوں اپنے گھر ہونا ہے اذان سن لینا ہے، جی اللہ دے نبی اذان تے میں سن لینا، فرمایا عبداللہ جے گھر بیٹھے اذان سن لینا ہے تے نماز مسجد چ پڑھنی پئے گی۔ کتھے پڑھنی پئے گی؟ مسجد اندر۔ اکھاں دا نور کوئی نہیں، اتھے اللہ نے اکھاں بھی دتیاں نے، گلیاں بھی پکیاں نے، لیٹاں بھی لگیاں ہویاں نے، اللہ نے سواریاں بھی دتیاں نے، جان دا خطرہ بھی کوئی نہیں، پھر نماز کیوں نہیں پڑھتے؟
ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اوے نماز کا ایک فائدہ اور بیان کراؤ۔ اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، جیڑا کہندا ہے نا میرے کو جھوٹ نہیں چھٹدا، میرے کو چغلیاں دی عادت نہیں چھٹدی، میرے کو غیبت نہیں چھٹدی، میں حرام خوری کرنا میرے کو حرام نہیں چھٹدا، میرے کو نظر دا زنا نہیں چھٹدا، میں گانے سنن کو باز نہیں آؤندا، اللہ دا وعدہ جے وعدہ۔ اللہ فرماندے نے کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ اوے نماز تو پڑھ لے، تیرے گناہاں نو تیرے تو اللہ دور کر دے گا۔ ہر بیماری دا علاج نماز ہے، اللہ دی قسم، ہر بیماری دا علاج نماز ہے، ہر بیماری دا علاج نماز ہے، ہر پریشانی دا علاج نماز ہے، ہر مصیبت دا علاج نماز ہے، ہر ٹینشن دا علاج نماز ہے۔ جڑا کہندا ہے میں گناہاں تو دور نہیں ہوندا، نماز پڑھے، نماز صلو کما رأیتمونی اصلی۔ اور نماز دا ایک آخری فائدہ اور اللہ دے نبی فرماندے نے انسان خطا دا پتل ہے، کوئی کبیرہ گناہ بھی ہو جاندے، کبیرہ گناہ، کبیرہ گناہ، اللہ اکبر، صرف 2 رکعتاں، کنیاں اچھی بولے ہو، کنیاں ہے 2 پر پڑھیاں نہیں دے جاندیاں۔ پڑھدا ہو یہ جنہوں اللہ پڑھن دی، اے جڑے نماز پڑھ دے نے ایک من 1.5 من دانے سر تے رکھ کے نماز پڑھ دے نے، ہیں جڑی ساڈے کو نہیں پڑھی جاندی۔ اللہ فرماندے نے ذکر بڑیاں شاناں والا ہے بڑا پارا، ہے بڑا پارا، جڑا اس ذکر نو کر لیندے اللہ دیاں جھولیاں رحمتاں برکتاں نال بھر دے۔ 2 رکعتاں، صرف 2، جڈا مرضی وڈا گناہ ہو گیا، صرف 2 رکعتاں، شرک تو علاوہ، شرک تو علاوہ، صرف 2 رکعتاں اللہ دی بارگاہ اندر توجہ نال ادا کرے، اللہ کو معافی منگے، اللہ بڑے تو بڑا گناہ بھی معاف فرما دے گا۔ یہ نماز ہے۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ 5 ٹائم دا پکا سچا نمازی بنا دے، تینوں تیری بزرگی دا واسطہ جدو موت بھی آوے تے سجدے دی حالت اندر موت نصیب فرمائی۔ اللہ دورانی گفتگو کو غلطی ہوگی تے معاف فرما۔ وآخر دعوانا الحمدللہ۔